تواڈے بارے وچ عاشقاں دے بارے وچ اعلیٰ حضرت کی فرماندے نے اس گلی کا گدا ہوں میں جس میں اے احمد رضا تسی کیڑی گلی دے گدا ہو کس گلی دے منگن والے ہو کس گلی دے منگتے ہو کس در دے منگتے ہو اعلیٰ حضرت فرمانے اس گلی کا گدا ہوں میں جس میں ارے مانگتے دا